ویکھ سکدے او باغ دے وچ بلوچ سجن امرود لان ڈئے نیں۔ او توں کی کرن ڈیا؟ گھڑی ڈگ سو یار، اودھر آسو، امرود لائسو، بچیاں نوں مزہ آسو۔ آ جناب، زبردست۔ اے او نیچے گر گیا۔ یہ دیکھو امرود۔ کدھر، کدھر؟ اک ہور جی، کر کر۔ اے وی پھڑ۔ امرود۔ اے لے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ باہر آ گئے آں جناب، تے ویکھ سکدے او باغ دے وچ بلوچ سجن امرود لان ڈئے نیں۔ او توں کی کرن ڈیا؟ گھڑی ڈگ سو یار، اودھر آسو، امرود لائسو، بچیاں نوں مزہ آسو۔ آ جناب، زبردست۔ اے او نیچے گر گیا۔ طاہر، طیب، مزمل اور جناب مجاہد امرود لان ڈئے نال۔ تارا، تارا، آ تارا، تارا، امرود صحیح پھڑ۔ امرود صحیح پکے پکے لاؤ یار، کچے تے نہ لاؤ۔ ایہو جیہے امرود، اے پکے۔ اے جی ماشاءاللہ، سوہنے لس لس کردے امرود۔ مجاہد، چھڈ دے یار اوہنوں۔ ادھر آؤ، امرود لا سوہنے۔ ہیں؟ زبردست لا، فٹافٹ لا۔ طیبیا، لا یار فٹافٹ۔ کو پکے ویکھو، پکے کدھر امرود نیں، ہیں؟ تارا، اے پھڑ۔ تارا نوں امرود پھڑا دتے نیں جی۔ ادھر لان گے نیں ہن، اگلے کتے بوٹے تے جاندے نیں، ویکھدے نیں تے اوتھوں لاہنے آں۔ شاباش، شاباش۔ واہ جی واہ۔ امرود ایہہ ہے تے چھوٹا اے، پر ہے بڑا سوہنا اے۔ یار ویکھ چھوڑو، تسی وی کتے کوئی لبھو۔ لبھن ڈئے، لبھن ڈئے۔ او ہور کسے بوٹے تے آئیے۔ اوئے کنڈے ویکھ کے اوئے۔ او کنڈے ویکھ کے۔ او بڑے ساڈے اپنے اللہ تعالیٰ۔ اوئے۔ اوئے ہوئے۔ ہاں۔ ہیلو۔ طیب۔ او وے امرود لبھے نہیں؟ آہو۔ او لاؤ، او لاؤ، جلدی جلدی سپیڈ مارو۔ لو جی، سانوں دو تن امرود لبھے نیں، کیونکہ جاندے ای بہار دے امرود نیں۔ تے بچے جناب اتے چڑھ گئے نیں۔ دھیان نال، دھیان نال۔ او نہیں۔ او لبھے نہیں؟ آہو۔ آہو، لبھ گئے۔ جلدی کر، جلدی۔ آہ، میرا اک لبھا اے۔ او پرے۔ امرود۔ امرود اک لبھا اے۔ لو جی، طیب صاحب آ امرود لان واسطے ٹاپ تے چڑھ گیا وے۔ سٹ۔ اوئے، تارا پھڑ، تارا، تارا، تارا۔ شاپر وچ پا۔ چل طاہر، اتے ہو جا، ہو جا، کسے ہور بوٹے تے ہو۔ طاہر، او طاہر، اے وے، اے امرود۔ اے وے، او لبھا ای۔ یہ دیکھو امرود۔ کدھر، کدھر؟ اک ہور جی، کر کر۔ اے وی پھڑ۔ امرود۔ اے لے۔ سٹ، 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 سٹ۔ یہ لو۔ او، لو جی، امرود ای امرود، امرود ای امرود۔ آ پچھے وی، مزمل تیرے پچھے وی۔ اگے ویکھو۔ امرود آ گیا۔ طیب، مار یار جھاتی کتے، ویکھ کوئی ہور لبھدا ای تے۔ پتہ نہیں لگدا۔ آہو یار، جھاتی، جھاتی ماراں تے جاواں۔ او سائیڈ تے آ، اودھر، اودھر ویکھنے، آئیو۔ ادھر آئیو، ادھر۔ میں مارن لگا چھال۔ ادھر آئیو۔ میں مارن لگا چھال۔ باغ دے وچ جیہڑے نیں نا، او چھوٹے چھوٹے کنڈیاں والے جیہڑے نیں پودے، او بہت زیادہ نیں۔ اوہدے نال سانوں بڑی مشکلات دا سامنا کرنا پین ڈیا۔ بڑے اوکھے امرود لہن ڈئے نیں، امرود ہے وی کتے کتے نیں۔ تے تہانوں دکھانا جی، جیہڑے کنڈے نیں نا، ایتھے جیہڑی بوٹی اگی اے، بڑے زہریلے اوہدے نال کنڈے نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ ویکھو، ایہہ کنڈے جیہڑے نیں نا، ایہہ نوکدار نیں۔ ایہہ جتھے لگدے نیں نا، تے اوتھے ای اپنا جیہڑا نا، چبھدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ آ چلو جی، او ادھر، او سائیڈ تے نا، طیب آواز دین ڈیا۔ آ گئے، آ گئے، آ گئے۔ لؤ جی، طیب چڑھیا جے ایس طرف۔ تے طیب، لبھا کچھ؟ آہو۔ ایہہ، او واہ، زبردست۔ آ جا وی، آ جا، آئیو جی اگے، آئیو اگے، اگے۔ یہ دیکھ۔ واہ۔ ایدھر لیا بئی۔ واہ، کیا بات ہے، سوہنے امرود۔ آ بھئی بلوچا پھڑا۔ سٹ دے، سٹ دے۔ ایہہ دو پیڑے امرود لتھے نیں جناب۔ کیا بات ہے۔ ہور ہے ای؟ نہیں۔ آ جا فیر کسے ہور بوٹے تے۔ آ جا۔ میں تینوں جا دے تے کیمرہ ماری۔ ہاں۔ چھوٹے امرود کھا کے تینوں۔ آہو، پکے ہونے چاہیدے نیں۔ پکا زبردست۔ آ جا، مار چھال، چھال مار ایس۔ ایہہ پھڑ۔ ایدھر، ایدھر۔ چاچا، او نکرے والے بوٹے تے چلے تے اوتھے بڑا وڈے وڈے ایڈے ایڈے امرود۔ کتھے نیں؟ او نکرے۔ او نہیں یار، اودھر ہن کتھے جانا میں؟ کتھے؟ ایتھے ہے ای؟ آہو۔ واہ جی ایدھر۔ لبھا جے؟ مینوں تاں لبھ گیا۔ نہیں یار، مینوں نہیں اوہ لبھن ڈئے تے۔ لبھا جے؟ کتھے نیں؟ اے لبھا۔ کتھے؟ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ NY۔ مین۔ آئیو یار، بڑے ہو گئے نیں۔ اوئے، اوئے، مینوں چکر آن ڈے پئے نیں۔ اوئے، میرا پیر، ہتھ۔ اوئے، او تھلے جو۔ آ وکھایا جے۔ ایہہ ویکھاں جی، ایہہ ویکھاں۔ لیاؤ نا شاپر فگا۔ مزمل، شاپر کتھے جی؟ شاپر۔ او تے آ۔ ایہہ ویکھاں نیچے۔ ایہہ جی شاپر ساڈے کول ماشاءاللہ کلو امرود جیہڑے نیں نا، اوہ ہو گئے نیں تے بڑے ای ہو گئے نیں اینے کر۔ آجو یار تھلے۔ بڑے نیں۔ بڑے نیں۔ ماشاءاللہ جی، کافی امرود جیہڑے نا اسیں افطاری واسطے اتار لئے نیں تے بڑا مزہ آیا وے باغ دی سیر کر کے، باغ چوں امرود لاہ کے، بچیاں دے نال شغل لگا کے۔ تہانوں کیسا لگا کمنٹ دے وچ ضرور دسیو۔ تے ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ کرنا تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔